ہے حسن دا رتبہ بہت اعلیٰ تے حسین دی شان بلندے برا کہنا اینا ہستیاں نو رکھ اپنا منہ تو بندے آل صحابت اہل بیت نو جڑا کر دیں یارو کنڈے میں تا سو ورگی بس ہک کرساں او گندے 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 جناب محترم علامہ سید سبطین شاہ صاحب نقوی حافظہ اللہ تعالی تشریف لے آئے اے 2 منٹ کٹ دے دے بچوں اے منکر نے ماندے ہی نہیں آلے بیت نو ایڈے وڈے منکر نے آلے رسول نو نہیں ماندے اینا دے نیڑے نہیں جانا اینا دے کول نہیں بہنا اینا دیاں جلسیاں تے محفلہ وچ نہیں جانا کیوں نہیں جانا بھئی اے جی اے جڑے نے نا اے اہل بیت دے تے آل رسول دے منکر نے کیوں بھی دسو خواہ بھلا منکر ہو کہ منن آڑے ہو آج چوکے دسو خواہ منن آڑے ہو کہ نہیں ماشاءاللہ سارے منن آڑے اللہ دے فضل نے میرے محترم بھائیو میں نو ٹائم بڑا تھوڑا لبیا اتھی رہنے دیتا ہوں میرے محترم بھائیو 1 منٹ اور کاٹ دیا جائے نبی کریم علیہ السلام دے آل اور آپ دے اہل بیت انہاں دی عظمت انہاں دی شان تو آڈے سامنے فداء الرحمن صاحب بھی سنا گئے میرے محترم بھائی عبدالعظیم صاحب بھی سنا گئے اپنے اپنے انداز اندر ٹائم بے شک تھوڑا ہے لیکن میں انشاءاللہ اللہ دی توفیق ناڑے اگر تسی پوری توجہ نال گل سنو گے تو میں توانوں آل رسول تے اہل بیت دی عظمت اندر پورا قرآن سنانا ہے کہو انشاءاللہ تو چھتی چھتی پڑھیں گے انشاءاللہ قرآن پاک دے 30 پارے انشاءاللہ میرا ارادہ بنے ہے کہ میں آل رسول اور اہل بیت دی عظمت اندر توانوں سناواں سنو گے کہ نہیں ماشاءاللہ آدھ کڑے کرو ہاں جڑے جڑے سنن گے ماشاءاللہ ذرا توجہ کرنا غور کرنا آدھا منٹ اور کر دیا جائے توجہ کرنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد اینج نہیں نبی پاک دا نام آئے درودی چھل آئے جناب محمد نہیں مانی دیر تک اگے چلنا جنی دیر تک تسی کملی والے تے گج کے بج کے درود نہ پڑیا جناب محمد صلی اللہ علیہ وسلم چل دیاں محبت دا اظہار بھی کر جائیے اللہ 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 مائی مائی آمینہ دا جو لالے ساری دنیا تو بے مثال مائی آمینہ دا جو لالے ساری دنیا تو بے مثال گل مقدران دی کی سناواں گل مقدران دی کی سناواں آکھے حلیمہ میں باری جاواں گل مقدران دی
کی سناواں آکھے حلیمہ میں واری جاواں سونا مکھڑا تے سونی چالے ساری دنیا تو بے مثالے اللہ اکبر اللہ میرے گا تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نادر ہونے والا اللہ دا قرآن پہلا پارا آل بیت کی عظمت دے اندر فرمایا والذین آمنوا والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون فرمایا کائنات دے لوگ او لوگ محبوب جو ایمان لے کے آئے او دے اتے جو سی تواڈے تے نادل فرمایا یا تواڈے تو پہلے نادل کیتا وبالآخرۃ هم یوقنون تے آخرت تے مان رکھ دینے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا رو رہیاں نے نبی پاک علیہ السلام آئے آقا فرماتے نے معیوب کی کہ یا عائشہ شارون دی وجہ کیا ہے سیدہ عرض کر دیا نے محبوب ذکرت النار فبکیت میں جہنم دی آگ نو یاد کیتا ہے میں نو رونا آ گیا ہے سیال کوٹیا جہنم دی آگ دا تعلق آخرت دے نالے وبالآخرۃ هم یوقنون لہذا سیدہ عائشہ صدیقہ دے اندر آخرت تو ڈرن والی صفت موجود ہے نا کون عائشہ سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ ماں عائشہ صدیقہ گج کے کہہ رضی اللہ تعالی عنہ اللہ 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 او کی شان دساں امی عائشہ دا او کی شان دساں امی عائشہ دا کی شان دساں امی عائشہ دا وہ کہتا ہے میں عائشہ کو ماں نہیں مانتا جا میں تیرے جیسے کو عائشہ کا بیٹا نہیں مانتا میں ہوں بیٹا عائشہ کا یہ ہیں بیٹے عائشہ کے ادھر ہیں بیٹے عائشہ کے پیچھے اور آگے بیٹھے ہیں بیٹے عائشہ کے اور انشاءاللہ جب تک ہم زندہ رہیں گے ماں عائشہ کی عظمت اور ان کی عزت کا دفاع کرتے رہیں گے اور جب تک زندہ رہیں گے ماں عائشہ کے خلاف بولنے والوں کو ٹھوکتے رہیں گے انشاءاللہ اللہ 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 او کی شان دساں امی عائشہ دا جدی شان دے وچ قرآن آیا جدی در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا ادی بیٹی پاک صدیق دیئے ادی شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے جنتن من دین تو وارے نے اللہ اکبر اللہ آل بیت آل رسول دی عظمت دے اندر اللہ دے قرآن دا دوسرا پارا اللہ فرماندے نے الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون فرمایا جڑے امامدار تھی اللہ والے نے مصیبت دے وقت ودا نہیں کر دے بے صبری نہیں کر دے اللہ دے محبوب پیغمبر دنیا تو تشریف لے جا چکے نے سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر اللہ کی فرما دینے لولا امرت
امرتنا بالصبری ونہیتنا عن الجزع. اے اللہ دے محبوب پیغمبر اگر تسی جزا فضا تو منع نہ کیتا ہوندا آج علی اتنا روندا اتنے آنسو بہاندا مثالاں قائم کر دیندا لیکن علی نے انج نہیں کرنا تاکہ قیامت تک آن والے لوگاں نوں پتہ چل جائے صبر والا بھی علی ہے تے قرآن والا بھی علی ہے اللہ دے دین والا بھی علی ہے اسلام والا بھی علی ہے قرآن والا بھی علی ہے نماز والا بھی علی ہے اللہ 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 میں قربان جاواں گل رہ نہ جاوے اللہ اکبر اللہ کون علی میں نو سمجھ کے منکر ہے دردا کیوں ہنہ میں تھوں وکھے وجڑا کہ تسی علی پاک دے منکر جے اے جڑی گل میں کر لگا ہے انہوں ضرور سنانی ہے تاکہ غلط فہمی نکل جائے تے جڑے لوگ پروپگنڈا کر دے پھر دے نے اہل حدیث مانتے نہیں آل رسول نو انہاں تک میرا پیغام پہنچانا ہے. وہ کاڑے سے ایک مہمان آیا تھا سیال کوٹ کے عیدگاہ کے پنڈال کے اندر علماء کرام کی موجودگی میں جناب امیر صاحب کے شہر میں حضرت فیصل افضل شیخ صاحب کی کانفرنس میں تم کہتے ہو کہ یہ مانتے نہیں آل رسول کو وہ ہمیں یہ پیغام دے کے گیا ہے وہابی دی زبان اللہ دا قرآن آل رسول دی شان اللہ اکبر اللہ جڑا حق نہیں مندا ہے درنو توجہ کرنا دراؤ میں نو سمجھ کے منکر ہے دردا کیوں ہنہ میں تھوں بکھے آ بے جا میرے کوڑ سجن تینو دسا میں آجا حق سن غور دنال توجہ سن غور دنال تو گل میری صدا یاد تو انو رکھے وہ جڑا حب علی دا منکر ہے شالا رب نیو دا ککھے اللہ اکبر اللہ میں قربان جاماؤ میں نو بار بار ذاتی کہندے سان ٹائم بینو تھوڑا ہی ہو بے لکھنے گل بھلڑی نہیں ہے ضرور پڑھ کے جانا ہے محبت دا جملہ میں کیوں نہ محبت دے نال پڑھ جاواں او کڈا سونا لگدا جے نام علی دا اچھی آنکھوں ذرا سبحان اللہ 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 کڈا سونا لگدا جے نام علی دا کیوں بگیاں نو مننے غلام علی دا خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا جھرسی کی جانے مقام علی دا پنگی کی جانے مقام علی دا شرابی کی جانے مقام علی دا بس وہابی جانے مقام علی دا اللہ اکبر لاج تسی بولے نہیں تسی تانی بولے جی کئی بری سنیا ہے اے بڑی بری سنیا ہے تے میں نے بھی بلان دا وال ہوندا ہے اس واسطے میں تواڈے لئی ایک نواں پھل لے کے آیا لہذا محبت نال سن لو ذرا پھر تسی بولو گے انشاءاللہ اللہ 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 علی سونا پہ کردا علی سونا پہ کردا نالے فاتح خیبر دا علی سونا پہ کردا نالے فاتح خیبر دا جگ سارا جان دائے وہابی نوکر ہے دردا جگ سارا جان دائے وہابی نوکر ہے دردا نہ کرے کہ نہیں نہ کرو اور جڑا آل رسول دا صاحب رسول دا لے بیعت دا نوکر درہ گاڑ کے آنکھو سبحان اللہ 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 میں قربان جاما توجہ کرنا دراؤ حضرات دی وقار غور کر دے جانا دراؤ آل رسول دی عظمت دے اندر آل بیعت دی شان دی اندر اللہ دے قرآن دا تیسرا پاراؤ فرمایا مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ وہ لوگ جڑی اللہ دے رستے
رستے جندر اپنا معلومتا خرج کر دینے نبی کریم علیہ السلام دی ازواج مطہرات عرض کر لگیاں محبوب ساڑے جان تو بعد تواڈے جان تو بعد کیڑی تواڈی بیوی تانوں پہلے آ کے ملے گی فرمایا جے دے ہاتھ تواڈے ساریاں چ لمبے نے آ کے ملے گی نا میرے پیغمبر دے جان تو بعد ازواج مطہرات نے ہاتھ بننے شروع کر دیتے ہاتھ لمبے نکلے سیدہ سودا رضی اللہ تعالی عنہا دے لیکن دنیا تو پہلے چلیاں گئیاں سیدہ زینب رضی اللہ تعالی عنہا ادھر پتہ لگا صحابیات ازواج مطہرات کے دیاں نے ادھر پتہ لگا علم دے ہتھاں تو مراد ہے ہاتھ نہیں بلکہ نہ تو مراد ہے جڑی اللہ دے رستے جندر مال زیادہ خرچ کرن والی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا اللہ اکبر اللہ میں قربان جاواں آل رسول دی عظمت دے اندر اللہ دے قرآن دا جناب چوتھا پارا فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ فرمائے امام دا دعویٰ کرنے والو اللہ تو ڈر جاؤ جویں دڑم دا حق بندا ہے حضرت امام زین العابدین علی بن حسین رحمت اللہ علیہ جدو وضو کریا کردے سن تو انہاں دے چہرے دا رنگ بدل جاندا سی پوچھیا گیا تواڈے چہرے دا رنگ کیوں بدل جاندا ہے فرماندے نے مینوں اللہ دی ذات تو ڈر بڑا لگدا ہے پتہ لگا آل رسول اللہ تو ڈرن والے آل رسول اپنے دل اندر تقوی رکھن والے اور کائنات دے لوگوں آج نظر دوڑاؤ دنیا کے اندر کون ہے آل رسول کو ماننے والا وہ اور لوگ نے جڑے جناب آل رسول دے نام تے لوکاں نو جمع کر دینے اور جناب آل بیت دے نام تے لوکاں نو جمع کر دینے حسنین کریمین دے نام تو لوکاں نو جمع کر دینے پھر جمع کر کے اپنی قوم کو تبرہ سنا دینے اپنی قوم نو جناب صحابہ دے بارے بغض سکھا دینے وہ یاؤ لوگوں ویکھو فیصلہ کرو ہم بھی اپنی قوم کو کیا سنا رہے ہیں اسی تبرہ نہیں سنا دے اسی اپنی قوم دے لوگاں نو قرآن سنا رہے ہیں تاکہ قیامت تک آن والے لوگاں نو پتہ چل جائے تبرے والے ہور نے لامتان والے ہور نے صحابی بھی قرآن والے سن اج وہابی بھی قرآن والے نے اللہ اکبر اللہ میں قربان جاواں اسی سارے آل بیت تو منن والے کہ نہیں منن والے اللہ اللہ میں اہل بیت جانو کر میں اہل بیت جانو کر میں نوکر ہاں صحابہ دا جنتی لوگ نے سارے عقیدہ کر مسلمان دا میں اہل بیت دانو کر صحابہ اہل بیت پر نچھاور جان کر دے سن تی اہل بیت بھی کر بے لدمیو ناندہ بر دے سن اینا بچکار رہندہ سی اینا بچکار رہندہ سی صدا موسم بہاران داد جنتی لوگ نے سارے عقیدہ کر مسلمان دا میں اہل بیت دانو کر اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ حضرات دی وقار آل رسول دی عظمت دے اندر اللہ دے قرآن دا پنجواں پارا خالق کائنات فرما دینے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات دی وقار آل رسول دی آل بیت دی عظمت دے اندر اللہ دے قرآن دا چھٹا پارا فرمایا لیکن الراسخون فی العلم وہ بندے جڑے علم اندر بڑے پختہ نے ویسے تے میرے پیغمبر دے تمام صحابہ علم اندر بڑے پختہ اور جناب صدیق اکبر تمام صحابہ اکرام سے زیادہ علم رکھنے والے لیکن سیدنا حضرت علی بھی علم والے طبقات ابن سعد اندر
حضرات دا قول ہے آپ فرماندے نے قرآن پاک دی کوئی ایت جدی نہیں جدے شان نزول دا علی نو پتہ نہ ہووے قرآن پاک دی کوئی ایت جدی نہیں جدی تفسیر دا پتہ نہیں المرتضی نو نہ ہووے اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات دی وقار آل رسول دی آل بیت دی عظمت دے اندر اللہ دے قرآن دا 7واں پارا فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ اللہ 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 آل رسول دی عظمت دے اندر اللہ دے قرآن دا 8واں پارا فرمایا فَرِيقًا هَدَىٰ وَفَرِيقًا حَقَّ عَلَيْهِمُ الضَّلَالَةُ ایک گروہ حق والا ایک گروہ ضلالت والا ایک گروہ جنت والا ایک گروہ جہنم والا آکھیا نے کہ کہن والے نے 2 شجرے ہیں اور پھر اپنے آپ ہی بات کرتا چلا گیا جو منہ چایا انہیں اپنے کوڑوں آکھیا میں تینوں دساں 2 گروہ کیڑے نے ایک گروہ ضلالت والا ایک گروہ گمراہی والا ایک گروہ صحابہ نو برا کہن والا تے دوسرا گروہ کنہ دائے دوسرا گروہ صحاب رسول دا آل رسول دا اہل بیت دا متقی لوگاں دا امامدار لوگاں دا اور دین والے لوگاں دا نماز پڑھن والے لوگاں دا تہجد گزار لوگاں دا مہاجرین و انصار لوگاں دا کائنات دے لوگوں میرا عقیدہ تے میرا ایمان ہے یہ جڑا جنتی گروہ ہے یہ صحابہ دا گروہ ہے جڑا جنتی گروہ ہے آل بیت دا گروہ ہے جڑا جنتی گروہ ہے یہ میرے پیغمبر دے یاراں دا گروہ ہے اور ابو بکر دی الف تو لگ کے علی دی یا تک جناب امیر معاویہ رضی اللہ تعالی عنہ سمیت میرے پیغمبر دا ہر صحابی مومن بھی ہے ہر صحابی جنتی بھی ہے کہو انشاءاللہ اللہ اکبر اللہ اسی ساریاں دے منن وال اور حضرت امیر معاویہ بھی جنتی نے میں کہاں گا حضرت امیر معاویہ آپ زور سے بولیں گے جنتی ہیں تاکہ پیغام مل جائے لوگوں کو امیر معاویہ اچھی بولنا ہے ہولی نہیں بولنا جنہیں ہولی بولنا کرے جائے جا کے گلوکوز دی بوتل لوائے صحابہ دا جلسہ سننا آیا کرو جے تسی بولنا نہیں ہوندہ جے صحابہ دے نام تے بھی سانو ہتھاں دے اشارے کر کے تانوں بلانا پینا ہے تے پھر آن دی کوئی ضرورت نہیں میرے محترم نو جلسہ کروان دی کوئی ضرورت نہیں وہ چوکا چ کھلو کے گالیاں پہ کر دینے تبرہ پہ کر دینے تو اڈے کلو صحابہ نو جنتی بھی نہیں کیا جاندہ اٹھ ذرا زور نال بول ذرا امیر معاویہ او گج کے بول ذرا امیر معاویہ میرے پیغمبر دہر صحابی اللہ اکبر اللہ میں قربان جاواں توجہ کرنا خدرات تیزین وقار غور کر دے جانا ذرا ٹائم تم دا میں نے کو نہیں پتا لگدا پیا جدوں مکانیوں میں تقریر نیڑے آ جائے اللہ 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 توجہ کرنا خدرات تیزی وقار کون امیر معاویہ سونا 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 نام ہے معاویہ سونا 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 نام ہے معاویہ سونے نام نو سلام ہے معاویہ سونا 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 نام ہے معاویہ سونے نام نو سلام ہے معاویہ آقا دی صحبت دا شرف ہے پایا آقا دی صحبت دا شرف ہے پایا کاتب قرآن لقب ہی سے آیا کاتب قرآن لقب ہی سے آیا میرے آقا دا غلام ہے معاویہ میرے آقا دا غلام ہے معاویہ سونے نام نو سلام ہے معاویہ سونے نام نو سلام ہے معاویہ اللہ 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 توجہ کرنا خضرات تیزی وقار اللہ دے قرآن دا نوہ پارا آل بیت دی عظمت دے اندر خالق کے کائنات دا قرآن بیان کردہ فرمایا فالذین آمنوا بھی وعذروہ ونصروہ واتبعوا النور الذی انزل معہ وطر دیا 2 دعامان ایک دعا اللہم اہدنی فی من ہدیت وعافنی فی من عافیت دوسری دعا اللہم انا نستعینک ونستغفرک
नुमिनु बिका व नतवक्कलु अलैका तुम्हें पढ़ियां जा सकदियां ने लेकिन मैं ज्यादा केड़ी दुआ पढ़ना वा अल्लाहुम्मा दिनी फीमन हदैत वाफिनी फीमन आफैत मैनू पुछ भाभी आ दुआ तू क्यों पढ़ना है अहले हदीसा क्यों दुआ पढ़ना है ते मैं अगों कहना वा मैं जनाबे हसन कोलों सीखी है हसन जी तुसी किहदे कोलों सीखी है फरमांदे ने मैं अपने नाने मुहम्मद कोलों सीखी है अल्लाहु अकबर अल्लाह मैं कुर्बान जावा अल्लाह अल्लाह मैं मनन वाला फिर पता लग गया ना फिर मनना कि मैं मनन वाला सुनैने करीम दा फिर मनना मैं उन्हां दी गल मनन वाला सुनैने करीम दा अल्लाहु अकबर अल्लाह मैं कुर्बान जावा अल्लाह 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 फुल्लां दियां होदियां ने दो किस्मां तवज्जो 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 फुल्लां दियां होदियां ने दो किस्मां कई कलर ते कई डिजाइन इन्हां दी रंगत तक तक मेरे बस च होवे ते मैं सियालकोट दी हर गली विच लिख के जावां मेरे बस च होवे ते मैं सियालकोट दे खरा दे हदीस और सुन्नियां वाले सुन्नत वल जमात दे नौजवान दे मत्थे ते ले करके जावां और मेरे बस च होवे ते मैं बसां ते गलियां ते यूनिवर्सिटियां दियां दीवारां ते ले करके जावां ताकि दुनिया दे लोगां नूं पता चल जाए हुसैन नूं मनन वाले ए जनाबे हसन नूं मनन वाले ए आले रसूल नूं मनन वाले आले बैत नूं मनन वाले और ने जिहड़े नाम कैश करदे ने आले रसूल दा और ने जिहड़े हसनैन करीमैन दे पाक खून दे नाल तिजारत करदे ने असीं ते प्यार करन वाले आ ते मोहब्बत करन वाले आ लिख के लै जा नोट करके लै जाओ टिक टुकियो जवानों गल सुन लो टिक टोकियो नहीं टिक टुकियो जवानों गल सुन लो क्योंकि वो शह भी गंदी है ते नाम ही फिर इवें दा ही लेना चाहिए है ना वो मेरे मोहतरम दाइयो छड्डो रौला टिकटॉक दा ते फेसबुक दा ते व्हाट्सएप दा सुबात अपने आप ते ऐड कर लो हर नौजवान अपने आप ते लाजम कर ले मैं 10 नौजवानों तक के मैसेज पहुंचाना इस गल दा किहड़ी गल दा फुल्लां दियां खुदियां ने दो किस्मां कई कलर ते कई डिजाइन इन्हां दी रंगत तक तक के भई हुंदी दुनिया फैने पर दो फुल जग तेज देखन जदों में नबी दे चैन एक फुल दा नाम हसन यारो दूजे फुल दा नाम हुसैन अल्लाहु अकबर अल्लाह मैं कुर्बान जावा आले रसूल दी अज़मत दे अंदर अल्लाह दे कुरान दा 10वां पारा खालिक कायनात दा कुरान है फरमाया या अय्युहल्लज़ीना आमनू इज़ा लक़ीतुम फ़िअतन फ़स्बुतू वज़कुरुल्लाह अल्लाहु अकबर अल्लाह फरमाया जदों तुहाडा मुकाबला हो जाए काफरां दे नाल फिर डट जा करो ते पक्के हो जा करो ना मरहबा आया ना मरहबा आया आके कहने लगा है को मेरा मुकाबला करने वाला सैयदना हज़रत अली मुर्तज़ा मुकाबले के अंदर आए वो कहंदा अली तू मुकाबला करेगा फरमाया हाँ हाँ मैं मुकाबला करांगा अली तू किवें मुकाबला करेगा फरमाया मैं तैनू पूछना तू किवें मुकाबला करेगा अली वापस टुर जा जनाब अली फरमाते ने तू वापस टुर जा वो कहंदा जे मैं वापस जावां ते मेरे इलाके दियां बीबियां ताना देणगियां मेरे अली फरमाते ने जे मैं टुर जावां मैनू जन्नत दियां हूरां ताना देणगियां मैं नहीं मुड़ के जाना वापस जाना अल्लाहु अकबर अल्लाह मैं कुर्बान जावां आले रसूल दी अज़मत दे अंदर अल्लाह दे कुरान दा 11वां पारा फरमाया अल्लाह दे कुरान ने वस्साबिकून अल-अव्वलून मिनल मुहाजिरीन वल अंसार वस्साबिकून अल-अव्वलून मिनल मुहाजिरीन वल अंसार वल्लज़ीना तबऊहुम बिइहसान रज़ियल्लाहु अन्हुम वरज़ू अन्हु वअअद्द लहुम जन्नातिन तजरी तहतहल अनहारु खालिदीना फीहा अबदा ज़ालिकल फौज़ुल अज़ीम अल्लाहु अकबर अल्लाह इत्थे गल मुक जानी है क्योंकि वक्त मेरा खत्म हो गया है लेकिन है नहीं मुकानी
کو ٹک لانا کسی پاسے جانا ہے ساؤنڈ والا بیلی لگتا روٹی کھان تر گیا ہے ہیلی کاپٹر تے واپس لے کے آؤ ذرا انہوں آکھو ذرا ادھر آ صحابہ دا دیوانہ ہے اہل بیت دا پروانہ تیارے رسول دا دیوانہ ہے اللہ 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 میں گل مقامہ ذرا اینڈ دیاں گلاں توجہ نال سنوالیاں اللہ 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 سنو سیال کوٹیو صحابہ دی عظمت آ گیا ہیلی کاپٹر تے آ گیا اللہ اللہ صحابہ دی عظمت سنامن ثواب صحابہ دی عظمت سنامن ثواب صحابہ دی عظمت سنامن ثواب بولنا پڑے گا غلام صحابہ میں شرط دینا تسی بولو گے غلام صحابہ صدامن ثواب غلام صحابہ صدامن ایسے ڈبے دے گئے کوئی نہ بے اللہ اللہ غلام صحابہ صدامن ثواب اور توجہ کرنا غور کرنا محمد دے یاران دی جتیاں دے تھلے محمد دے یاران دی جتیاں دے تھلے اکھاں تے پلکاں بچھاون ثواب اکھاں تے پلکاں بچھاون ثواب کتھے گئے میرے صدر محترم کتھے بیٹھے نے اللہ اللہ ماشاءاللہ ماشاءاللہ اے تو آڈے لئی گل کر لگا درہ توجہ کرنا صحابہ دی عزت تے عظمت دی خاطر صحابہ دی عزت تے عظمت دی خاطر جلسے تے محفل کرامن ثواب و جلسے تے محفل کرامن ثواب گل مکن لگی گئے چھاڑ دینی میں تھے گل لیکن جڑا جملہ میں پڑھ کے جان لگا ماں میں قسم چکدا پیا اللہ دی سیال کوٹیو میں قسم چکے کہندا پیا اے جملہ جدو مکنا ہے نا اس جملے تو بعد تواڈے کول رہا ہی نہیں جانا تسی آپ ہی اٹھ پینا ہر بندے نے وکھرا وکھرا نعرہ لان لگ پینا ہر بندے نے نعریاں دے گونجا پا دینیاں نے مینوں پتہ ہے میں تانوں لکھ کے دین نوں تیار ہوں شرط وے کہ سینے چ صحابہ دی محبت ہوے شرط وے کہ سینہ صحابہ دی محبت نال بھریا ہوے گل ذرا سن لے گل مکا دیواں اللہ اکبر اللہ شریعت دے اندر نہیں چپ درو توجہ شریعت دے اندر نہیں چپ درو دا شریعت دے اندر 5 منٹ تسی نعرے لا دے رہنا میں نے پتا ہے شریعت دے اندر نہیں چپ درو دا شریعت دے اندر نہیں چپ درو دا صحابہ دے نعرے لگامن ثواب